كيف حالك؟ كيف؟ باقي كيف نادي؟ باقي آدي؟ بابري براي كوني ده هلو شاپنگ دا کوئی شیرے دی بنا کے سونی کا ہلیا اے بیٹھن سارے کھاون والے حضرات اس ٹائم تے دعوت سے پک چکا ہے حلوہ تے عوام سارے کرمل رشید بیٹھے یا اے بلال وان بیٹھے یا یہ باقی سارے بیٹھنے قادر وان بیٹھے یا اج اے قادر وان دے برا بیٹھے یا اپ دے ظہیر کھلا یہ لوسی مان تا سوچ کر چھوڑا دسی جیسے تا پترے چھوٹا بھی پر غلام مبارک بیٹھے تے میرے گھران بیٹھے بتلا بیٹھے